بابا جی آندے نے دنیا دیا سفراں تو اوے بندہ تھک بھی تے جاندا اے، پر سفر مکے تو مدینے دا ہر وار بڑا سونا، صبر تے او مکے دے ایک دوجے تو آلہ نے، پر جیڑا کعبہ نو جاندا اے اور جیڑا کعبہ نو جاندا اے او بازار بڑا سونا، صبر تے مدینے دے اوے سبحان اللہ دی آواز آئے، صبر تے مدینے دے ایک دوجے تو آلہ نے، پر جیڑا روزے نو جاندا اے ثاقب صاحب، جیڑا روزے نو جاندا اے او بازار بڑا سونا، آقا دے پسینے نو، آقا دے پسینے نو امی عائشہ نے صاف کیتا، شیخ صاحب تائیوں صدو بٹے داغ، تائیوں صدو بٹے داغ، اوے مہکار بڑا سونا، اور دیتا جسنو خدا وند نے قرآن بڑا سونا، اور کڑیاں حیرت نال پوچھ دیاں سن انصار مدینے دیاں نی اما جی عائشہ دے سردار بڑا سونا، اللہ خود پیا کہندا، اللہ خود پیا کہندا ہے میرا یار بڑا سونا۔ آپ سرکار آگیا نے مدینے و مکہ پاک والے، اللہ پاک دے جب وعدے پورے ہو گئے نے، کیڑے وعدے؟ اِنَّا فَتَحْنَا لَكَ فَتَحًا مُبِينًا، اللہ پاک فرماندے نے سونے ٹوٹا جا دل لیکن آج مکہ پاک چوں جا رہے ہیں، آج تیریاں باواں پھڑ کے تینوں مکے چوں باہر کڑ دے پینے، ایک وقت آئے گا نا اللہ دے سونیاں تیرے نال فوجاں ہی فوجاں ہوں گیاں، آج اللہ دے وعدے پورے ہو گئے، اِنَّا فَتَحْنَا لَكَ فَتَحًا مُبِينًا، آج بڑے بڑے سردار بھی گوڑیاں نو آ گئے، اللہ دے پاک پیغمبر دا یار حضرت ابو بکر صدیق ایک بار سابق ہو رضی اللہ تعالیٰ عنہ، اے اپنے کرے گئے نا اینا دا بڑھا باپ جیندہ نا ابو کہافائن آگے کہندے آندے بیٹا ابو بکر، آج بڑے بڑے کلگیاں لے بھی گوڑیاں نو آگئے، آج جیویں کرن آج میں نو ہی اپنے نبی دے کو لے چل، آج میں بھی تیرے نبی دا کلمہ پڑھنا چاہنا، تے یارے غار نے نا اپنے بڑھے باپ دی باں پھڑ لیں، تے نبی پاک والے ٹور پہنے، ہون جو میں دسنا چاہنا میرے والے ویکھو، ساڑھے نبی پاک نے ویکھیا میرا یار اپنے بڑھے باپ نو میرے والے لے کے آ رہے، نبی پاک اٹھ کے شیخ صاحب اگوں دی ٹور پہ آ فرمان لگے ابو بکر سونے اے بڑھے بابے نو کتھے لے کے چلے، آندہ سونے میرا بابا آندہ آج میں بھی تھوڑے نبی دا صحابی بننا چاہنا، آج میں بھی کلمہ پڑھنا چاہنا، سرکار کہنے لگے ابو بکر سونے اینو کیوں پیا ٹورن ہے، اے بزرگ نا اندی چٹی داڑی اینو کیوں پیا ٹورن ہے، ابو بکر تینوں پتہ نہیں نا اینا چٹیاں والان دا اللہ بھی حیا کر دے، اینا چٹیاں والان دا میں محمد بھی حیا کرنا، میرے ابو بکر اینو کرے بیٹھیا رہن دینا سی، آ کے مینوں آ
آکھنا سی میں تیرے باپ چٹیاں والاں دی پروں کرے جا کئی کلمہ پڑھا دیندا